حضرت ابو هريره رضی اللہ تعالی عنہ نے روایت دی یہ فرمائش نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائلی چی چاہے مسلمان دے مسلمان رور تک دنیوی تکلیف ہو اور پریشانی داغ نہ لڈکڑا نہ اللہ جل شانہ با داغی پہ عوض کی دے قیامت پر رز بندی دے تکلیف و پریشانی لڈکڑی نجات پر ورکی اور چاہے جب دنیا کے دے دنیا کے دے خپل قصدار تنگ دستا مقروض خپل قرض پر وصولی کی اگر سرا سہولت تکڑو یعنی شاہ بنی پیسے بھی اور پیسے وفتلو کی پاغ بنی سہولت تکڑو نو اللہ جل شانہ با دنیا و پا خیرت کے پاغ بنی سہولت راولی اور چاچی دے مسلمان پر دا پوشی اگر پردے پی واچا والا سو گناہ وغیرہ کی قتلے ہو چنو سب عیب پکی وغیر پٹ کو نو اللہ جل شانہ با دا قیامت پرد پاغ بنی پردہ واچی دا گناہون با اللہ پٹ کی اور چاچی پی دنیا کی دے مسلمان رول امداد کو مرستے اکڑا اللہ جل شانہ با دا مرستے اکڑی دی حدیث روایت ابو داود شریف دارنگ ترمیدی شریف کلے رہے محترم مسلمانان ورون لکا مخی حدیث کم دا خبر بیان شوا دی حدیث کی دائی و خبر بکی نوی راغلا چستا پچا بنی پیسی دی ستا قصدار دی تا پاک نرمی اکڑا ناغی پا اختلو کی دیو سر نرمی اکڑا او وقت نور و ملزیات کو اللہ جل شانہ بستا حجتون پورا کی دی قیامت پلز با اللہ تا منی اسانتیا راولی ستا تا با دی مصیبت و عذابون بچ کی دی وجنہ چکم کاروباریان خل دی پچا بنی پیسی وی انواغی کی پا خستلو کی چاگا مغریب بی اولاسی بند وی اغی سرا نو اغی سرا سہولت کوئی نرمی و سرا کوئی رٹی ما کنزلی ولا ما کوئی وحی ما او دارنگی دی نور مساکین و حاجتون دی خلق و حاجتون پورا کری اللہ بستاس و حاجت پورا کی تا دا اللہ دا بندہ حاجت پورا کری اللہ بستا حاجت پورا کی زکر سمرا چا مالدار شی تا بیم اللہ تا محتاج وی چا غواری اللہ ستا مرستا ہو کی تا دا اللہ دا غریبانان و بندگانو مرستا کوا اللہ بستا مرستا کری محترم و مسلمانان و رونو تاستا چکم روزانا دا حدیث دا مفهوم رازی نو دا مهربانی او دا ثواب لمخینور مسلمانان تعلق دوی او شیر کوی والسلام دا دیوبندی مسلک حنفی کاروان ستودیو لخوا وړاندې کیږي.